یار ایمے کریندے راسن رسدے راسن منیندے راسن یار ایمے کریندے راسن رسدے راسن منیندے راسن جیتے دانش دیوانے راسوں اے لوگ پتھر مریندے راسن واہ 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 شکریہ سلامت رہو ساڑے مانچ ٹھاٹل تھی پووے کوئی ہیل ہوا دی گھلے ساڑے مانچ ٹھاٹل تھی پووے کوئی ہیل ہوا دی گھلے ساڑے روح دی راند رسیج پوے کوئی پیت پریت تو جلے اندے دارتے دلڑی رقص کرے جی میں ریت بڑائی ہا بھلے کوئی مٹھڑا بول خرید گھنے اسا یوسف ہائیں بے ملے بہت شکریہ کوئی مٹھڑا بول خرید گھنے اسا یوسف ہیں بے ملے آخری لوڑا کہ سٹ بھوئیں دے کسے بھاگ لگی اسمان دے بارے سوچیا کر سٹ بھوئیں دے کسے بھاگ لگی اسمان دے بارے سوچیا کر تو نائب ہیں تو اشرف ہیں اے عین اشارے سوچیا کر تو موجب ہیں ای دھرتی دا چان سجتے تارے سوچیا کر پر اپنے کار مضبوط ادھر نہ ہور سہارے سوچیا کر